آیا چاکی اُتے سونا آیا چاکی اُتے کیتا چاک آمالے اے حمد کا ملاوے حمد کا ملاوے آدم کو معافی مل گئی اے دوہدہ میرا کر گیا پتھر وے کلمہ پڑھتے پھرتے دوہدے تھی مر گیا ہر نیچ با شکاری تو کیتا سی عذابے اے حضور دا ملاوے آخری رو بھائی یہودی شکاری جیڑے ویلے پھسا ہے نا ہرنی کو تے ہرنی کو والا بچے بھوکھے یاد آئے تب جو ہے ہرنی فریاد کیتے یا محمد Thank you.